أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول اللہ. محمد رسول اللہ. محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دے پیش خدمت کیتا ہے. اللہ رب رحمان دے مقدس قرآن دا 26واں پارہ سورۃ انعام الفتح سورت دا آخری مقام. اللہ والو، میرے تو قبل نوجوان خطیب حضرت مولانا عبد المنان صدیقی صاحب حافظہ اللہ تعالی صدر اہل حدیث یوتھ فورس ڈسٹرکٹ گجرات اپنے عالمانہ فاضلانہ خطاب دے نال تساں احباب نو مستفید فرما رہے سن. واللہ العظیم بغیر کسی مبالغہ آرائی دے میں یہ بات کرنا کہ میرا بھی دل چاہ رہا سی او ہور گفتگو کرن تے میں بھی او دے تو مستفید ہوا. اللہ اونا دے علم و عمل دے اندر خطابت دے اندر عمل دے اندر اللہ علم دے اندر برکتاں نازل فرمائے. عرصہ دراز دے بعد تساں احباب دے نال دوبارہ ملاقات دا شرف حاصل ہوئے ہے. اس دوران بڑے بڑے کٹھن مسئلے بھی آئے. توحید دی خاطر، سنت نبوی دی خاطر، حدیث نبوی دی خاطر
مسلک اہل حدیث دی صداقت بیان کرن دے بدلے قید و بند صعوبتاں مصیبتاں ازمائشاں دے وچوں گزرن دے بعد تحدیث نعمت دے طور تے یہ گل کر رہے ہیں اللہ نے اونا کامیابیاں وچوں کامران کر کے سرخرو کر کے دوبارہ تسا احباب دے نال ہم کلام ہون دا موقع میسر فرمایا ہے۔ تو میں چاہنا کہ جیڑا وقت تسا احباب دے نال ہم کلام ہون دا میسر آیا ہے اے دے اندر میں قرآن حدیث وچوں اپنے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دے حوالے نال کچھ بیان کراں، سنو گے نا؟ سنو گے کہ سوؤ گے؟ پہلا گوڈے چھڈو تے پھر مناں گا میں۔ نبی پاک نے مسجد دے اندر گوڈے پھڑ کے ٹیک لگا کے بیٹھن تو سختی نہ منع فرمایا۔ ایدی اللہ واسطے تھوڑی جی آواز کھولو، کوئی گل نہیں، چیکاں میں ایدیاں بند کر لینا پہ۔ اللہ اکبر اللہ اکبر۔ حافظ فہد اللہ صاحب فرما رہے نے چیکا مارد ہے، یزدانی دی آواز سن کے تو حکمران چیکا مار دینے، سپیکر کی کرے تھے جدو توحید دی اصل للکار پانی ہے اودو شرک دیاں چیکا نہ بولے آجے، شرک دیاں چیکا لگ دیں سپیکر بھی نالو دے رلے ہے۔ اللہ اینو توحید والیاں دے نال بولن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائی میرے برادر، جس آیت مقدسہ نو میں تسا احباب دے سامنے بیان کیتا ہے، اے دے اندر اللہ خالق و مالک نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء جناب محمد الرسول اللہ جنہ جنہ پیار ہے اس پیار دا ثبوت دے دیا صلی اللہ علیہ وسلم دا نام پاک بیان کر کے اگے آپ دا مقام و منصب بیان کیتا ہے۔ حضرات، پورے قرآن دے اندر اللہ نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد جیڑا جیڑا پیر مند ہے او درود بلند آواز نال پڑھے۔ وابیو اینا کو پیار جے محمد اے حال گونج اٹھے محمد صلی اللہ علیہ وسلم دے
نام پاک محمد نو 4 جگہ بیان کیتا ہے۔ اللہ نے اپنے محبوب دا نام لے کے قرآن دے اندر بیان کر کے فرما دیتا ہے، اور دنیا والیو میرے نبی دا نام محمد صلی اللہ علیہ وسلم اے نام رسول اللہ اگے مقام و مرتبہ، آپ دی شان و عظمت، آپ دی رفعت و بلندی ہے، آپ دا مقام و مرتبہ، آپ دی شان و شوکت ہے۔ ذرا قرآن دے مقامات نو سماعت کر لو جتھے اللہ نے اپنے پیغمبر دا نام پاک بیان کیتا ہے۔ اجازت ہوئے تے قرآن پڑھا، سارے سنو گے؟ اے ساڈا پیر محمد صلی اللہ علیہ وسلم ساڈا، جیدہ ہے او بولے ساڈا، جیڑا اس پیر دا مرید او بولے ساڈا۔ جدو آمنہ دا لال ساڈا پیر تے سانو اے دے ہوندیاں کسے ہور دی لوڑ، ہولی بولیا جے ذرا، اور کسے دی لوڑ، میں نہ ہولی بولو، آمنہ دے لال دے ہوندیاں اس پیر دی موجودگی وچ کسے غیر دی سانو لوڑ۔ یارو ایک گل انصاف نہ جواب دیا جے، پیر محمد صلی اللہ علیہ وسلم وی کول موجود ہوئے، توجہ ہے؟ ایک گل یاد رکھیا جے، تڑی دا سر نہیں مارنا، چٹاکی دی زبان ہلانی ہے۔ آمنہ دا لال کول موجود ہووے تے غیر وال ویکھن نو دل کردہ، اہل حدیث دا عقیدہ ہے کہ نبی کول بھی موجود نہیں، نبی دی رسالت موجود ہے، آمنہ دے لال دی رسالت دے ہوندیاں اسی کسے نبی دی رسالت نو بھی من دے، تے یار تو کیویں دا پیار کرنا ہے؟ نبی کول ہوئے تے پیر ہور پھڑے، بولو ذرا، بولے نہیں، نبی کول ہوئے تے پیر غیر نو پھڑے۔ اگر اجازت ہوئے تے پنجابی دی مثال دیواں، جنانی دا خسم ہوئے گھر، او کوٹھے ٹپے غیران دے تے گوتی پٹانی سو اپنی ہور کی کرنا سو، تے خسم کو رو لتر ہی کھانے سنا۔ کنجا والی وہ توانو رب دی عزت دی قسم بول کے جواب دے آجے، آمنہ دا لال پیر کول ہوئے تے جیڑا غیر نو پیر پھڑے، فرشتیاں کولو پھر پولے ہی کھانے سنا۔ اللہ توانو سمجھ عطا فرمائے۔ تے میرے پیر دا جیڑا نام ہے او نام محمد صلی اللہ علیہ وسلم۔ نام کیسا پیارا ہے، اللہ قرآن وچ پہلی جگہ تے بیان کر دینے، آواز ہوندی ہے وَمَا مُحَمَّدٌ
इल्ला रसूल कद खलत मिन कब्लिहिर रुसुलु अफ़इम्मात औ कुतिलन कलबतुम अला आकाबिकुम वमन यनक़लिब अला अक़िबैहि फलन यज़ुर्रल्लाह शैआ वसयजज़िल्लाहु शाकिरीन। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। सुबहान अल्लाह दा मान है अल्लाह तू पाक है। बोलो सारे अल्लाह तू। जिदा अकीदा बोले अल्लाह तू। यारो इंज समझो, इत्थे किसे चौधरी दा घर होवे, किसे मालदार दा दरवाजा होवे, मंगता फकीर आके ओदा दरवाजा खड़का के आखे तेरा घर आबाद रवे, तेरे बच्चे आबाद रहन, तेरा कारोबार चलदा रवे, तेरियां कोठियां आबाद रहन, ते घर दा मालक बाहर निकल के ओदे ठूठे विच कुछ ना कुछ मारो ना सिर फेर। मैं पहला क्या मैं काम नहीं करन देना, ओदे ठूठे विच कुछ ना कुछ पाड़ देंदा। ते यारो वहाबियां दा दाता होवे जड़ा 70 मावां नालों वध प्यार करदा। किन्नियां मावां नालों? 70 मावां नालों वध प्यार करदा। ते जदों यारो ओनू बार बार आखांगे अल्लाह तू पाक है, अल्लाह तू, आवाज आए अल्लाह तू, अजे सारे नहीं बोले अल्लाह तू पाक है, ते मैनू ओदी रहमत ते उम्मीद नहीं यकीन है। यकीन वाला बोले सानू, अजे सारे नहीं बोले सानू, यकीन वाले बोलो सानू यकीन है कि जदों इथों उठ के जावांगे और रब भी कह सकदा है और मैनू बार बार पाक कहन वाले हो, अज तुसी भी गुनाहां तो पाक हो। ईमान ना जवाब दियो, मुल पै जाएगा। हौली बोले हो, ओ सुबहान अल्लाह कहन दा मुल पै जाएगा। इंशाअल्लाह पैगा। ते रब ने अपने बंदे दे चुके हाथ कदी भी खाली मोड़े। ते तुसी तौहीद परस्त बैठे हो ते बार बार आंदे हो अल्लाह तू पाक है। अजे हौली अल्लाह तू, अजे भी आवाज नहीं आई अल्लाह तू। जिन्ना प्यार है उन्ना अल्लाह तू पाक है। अल्लाह वेख ले ए तेरे बंदे ते तेरे दर्द मोहताज, तेरे दर्द मंगते, तेरे दर्द सवाली, तेरे दर्द फकीर। अल्लाह तेरे मांगत, अल्लाह तेनू बार बार कह रहे ने अल्लाह तू। आवाज ठंडी हो गई अल्लाह तू पाक है। अरशा वाले तेरी किबरियाई दी कसमी अल्लाह ए जिन्ने बैठे ने तेरे इलावा गैर कोलो मंगना आउंदा नहीं। अल्लाह आप ही दसना तेरा बुआ छड़ के जाइए ते किथे जाइए। अल्लाह तेरे इलावा गैर कोलो मंगना आउंदा नहीं।
اللہ تو آپ ہی آکھے ہے میرے کولو منگو میں عطا کرنا اللہ تینو بار بار کہہ رہے نے اللہ تو پاک ہے اللہ تینو تیری رحمت دا واسطہ ہی اللہ اپنی رحمت دے نال سانو بھی اللہ گناہاں تو پاک فرما قرآن سن لو ذرا اللہ قرآن دے اندر اپنے محبوب دا نام لے رہے نے میں پنجابی جے کیا کرنا جیڑا جیدہ محبوب ہوئے گا توجہ ہے جیڑا جیدہ نہیں بولے جیڑا جیدہ او بار بار نام ہی یار بول وہ نام ہی او دائی لیندہ ہے اللہ اپنے محبوب دا نام لیندے نے اللہ فرمان دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن ينقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ سبحان اللہ سبحان اللہ دوسرا مقام جتھے وابیاں دے پیر دا نام آ رہے ہیں کنہ دے اس پیر دا مرید بولے کن دا نام آ رہے ہیں وہابیاں دے پیر دا اللہ فرمان دینے ما کان محمدن ابا اجے درود دی چھل نہیں پہ رہی ما کان محمدن ابا حدم من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا سبحان اللہ سبحان اللہ تیسرا مقام سن لو ذرا ایک مولوی نے پچھلے دنہ کے گل کہیے او مولوی نو نا سال بعد کو 2-3 سالاں دے بعد دورہ پیندہ ہے باہروں آؤندہ ہے جنانیاں دیاں چوڑیاں کڑے لاکٹ کانٹے گلے دے ہار لوا کے تے آپ انگلینڈ نٹھ جاندہ ہے سمجھ گئے ہو میں نا نہیں لیا کسے دا بولو میں کسے دا نا ایمان نہ دسو میں کسے دا نا بندہ تسی سمجھ گئے ہو نا کون ہے سمجھدار ہو تسی او آندہ ہے اللہ نے قرآن وچ عورت دے نام تے 2 سورتاں نازل کیتیاں نے ایک سورہ نساء ایک سورہ مریم میں کہا مولوی جی جے توانوں منگن تو ویل مل جائے مال بٹورن تو میں ویل ذرا بولو تے صحیح جے کھان پین تو ویل مل جائے کیونکہ کھان پین دے بھی دن ونڈے نے نا اگر کدی تینوں نہ تو ویل مل جائے تے تو قرآن پڑھ
اللہ نے کتے نبی ہود دے نا دی صورت نازل کیتی ہے، کتے جناب ابراہیم دے نا تے صورت نازل کیتی ہے، کتے جناب یوسف علیہ السلام دے نا تے صورت نازل کیتی ہے۔ اور صدقے جاواں قربان جاواں اللہ نے کتے وابیاں دے پیر دے نا تے صورت نازل کیتی ہے۔ او پیر کون محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک کتھے لکھے پلا 26 سپارہ اللہ فرماندے نے الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذین آمنوا وعملوا الصالحات بما نزل علی محمد۔ اجے سارے نہیں بولے، سارے درود نہیں پڑھیا، بما نزل علی محمد وَهُوَ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ۔ چوتھا مقام اللہ فرماندے نے محمد الرسول اللہ۔ آواز تھوڑی جی کھولو، گلے میں پیرے آواز کھولو ذرا۔ میرے پیر دا نام محمد۔ تسی بھی تھوڑا جے اللہ واسطے منہ کھول لو نا، ساڑھے پیر دا نام کی ہے جیدہ ہے وہ بولے، انہوں رب دی قسم وہ بولے جیدہ اے پیر دا نام کی ہے محمد، جیدہ معنی تعریف کیتا گیا۔ کی معنی پیار نال، کی معنی تعریف کیتا گیا۔ اللہ ایک کنجا والے لوگ پوچھ دینے کہ دی تعریف کون کرے گا؟ جواب ہوندہ یزدانی، اے دی تعریف آدم کرے گا۔ نہیں ٹھنڈے ہو، آدم کرے گا، نوح کرے گا، خلیل اللہ کرے گا، ذبیح اللہ کرے گا، کلیم اللہ کرے گا، زکریا کرے گا، یحییٰ کرے گا، شعیب کرے گا، ادریس کرے گا، ہود کرے گا، صالح کرے گا، یوسف کرے گا، یعقوب کرے گا، مشرق والے کرن گے، مغرب والے کرن گے، شمال والے کرن گے، جنوب والے کرن گے، بر والے کرن گے، باہر والے کرن گے، امیر کرن گے، بادشاہ کرن گے، گداگر کرن گے، ادرا کرن گے، آلہ کرن گے، امیر کرن گے، غریب کرن گے۔ اور یزدانی گل مک دی مکا، اے دی تعریف سارا جگ کرے گا، جگ دا رب کرے گا۔ اے دی تعریف عرشہ والا رب بھی، اجے ہولی بولے ہو، عرشہ والا رب بھی کرے گا۔ رب کر دے تے تسی بھی کرو گے نا۔ اللہ آندے نے میں کران گا، اللہ تو کیویں کریں گا؟ جواب آندے جے میں چہرہ ویکھیا تے میں آکھیا والضحیٰ، جے میں زلفاں ویکھیاں تے میں آکھیا واللیل اذا سجا،
اللہ فرماندے نے جے میں اپنے نبی دے دنداں نو مسکراندا ویکھیا تے میں آکھیا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین اللہ فرماندے نے جے میں انو ویکھیا تے میں آکھیا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوی سبحان اللہ سبحان اللہ تے تسی بھی سارے زندہ زندہ بولو تسی بھی سارے اللہ توانو شیرانو زندہ رکھے اللہ کتاب و سنت دے علم بردارانو زندہ رکھے آواز ہوندی اللہ فرمان دینے جے میں اپنے نبی دے چہرے نو ویکھیا اللہ فرمان دینے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها کتے اللہ فرمان دینے جے میں اپنے نبی دی کملی نو ویکھیا اللہ دینے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کہتے اللہ فرما دینے منو اپنے نبی دی چادر انی پیاری لگی اللہ فرما دینے یا ایوہ المدثر ایتھے پتر نے اتے چادر لئی ہووے اے سردیاں آ رہی نے نا تو اڈے بھی آ رہی نے لگ دے ایتھے پہلے ہی آ گئی نے آ رہی نے تے پتر اتے چادر لوے تے مان دیئے پترا چادر تینو بڑی سونی لگ دیئے پہنا دیا نے ویرا تینو چادر بڑی سونی لگ دیئے پران دے نے تینو چادر بڑی سونی لگ دیئے یاران دے نے تینو چادر بڑی او بول لو میں تو آڑے کو لو منگن نہیں لگا تُسی لے کے نہیں آئے میں منگنی کی ہے تے نام میں اونا مولویاں چوہاں اللہ اپنے درد ہی محتاج بنا مان دیئے پتر تینو چادر بڑی سونی لگی ہے جدو آیا نا جبریل پہلی دفعہ تے وہی لے کے آیا میرے آقا گھر آئے آکے فرمان دینے زملونی دسرونی
اے ختیجہ میرے اتے چادر دے دے، میرے اتے چادر اوڑ دے۔ اللہ نو چادر انی چنگی لگی، انی پیاری لگی، اللہ فرماندے نے یا ایوہ المدثر، ہولی آواز نہ مسیتوں بار جائے، یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ۔ سبحان اللہ سبحان اللہ۔ نام دا معنی کی یہ تعریف، اب بولو تعریف کیتا گیا، قسمت اپنی اپنی، مقدر، ذرا مقدرہ والے بولو مقدر، نصیب، بخت، قسمت اپنی اپنی، کئیاں دے حصے ہیر آئی، کئیاں دے حصے کھان نو، اے تسی کہہ رہے ہو بھائی سلیم صاحب، میں نہیں کہن دیا، کسے دے حصے ہیر آئی، کسے دے حصے کھیر آئی۔ اللہ تیرا شکر ہے، وہابیاں دے حصے تیری توحید آئی، نبی دی حدیث آئی۔ واہ ستیو وہابیو، ساڑھے حصے رب دا قرآن آیا، نبی دی قرآن، حدیث والے بولو قرآن آیا تے نبی دی، اللہ تو انو اینا جوگا ہی رکھے، ہولی اللہ اینا دعا جوگا رکھے۔ میرا پیر جدے نا دا معنی ہے تعریف کیتا گیا، بولو کی معنی ہے تعریف کیتا گیا۔ آج دے پیر وکھرے وکھرے نا، وکھرے وکھرے، کئی نتھو شاہ، ایدہ کی معنی پلا جنوں نتھ پئی ہوئے، تے محمد دا معنی ہے جدی تعریف رب کرے، نہیں اور ٹھنڈے ہو نہیں، جدی تعریف سارا جگ کرے۔ او پیر آیا ساڑھے حصے، بولو پیر آیا ساڑھے، اللہ تیری تقسیم ہے، کسے دے حصے ہیر آئی، کسے دے حصے کھیر آئی، وہابیاں دے حصے تیرا بدر منیر آیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے گل پھر اتھے ہی بابے اپنے اپنے، بولو بابے، بابے ڈنڈی مار دیو، بابے اسی اپنے بابے دیندے نہیں تے کسے دے بابے، اجے تو انو رب دی قسمیں نہیں بولے، اپنے بابے دیندے نہیں کسے دے بابے لیندے نہیں۔ ساڑھا بابا سعید الفت اللہ تیری قبر منور فرمائے، گل بڑی پیاری کر گئے، آندے نے محمد تو پہلے زمین آسماں وچ، محمد اینا نہیں چی ہر دو جہاں وچ، کسے ماں دے پتر
دے حصے نہ آیا جڑا شان میرے محمد نے پایا اجے شک میں مادر حسن پیغمبر کئی دفعہ ستیا ہویا خواب دے اندر بی بی آمینہ نو بتایا گیا سی قدرتوں سبق پڑھایا گیا سی آمینہ تیرے بیٹے جیسا کروڑی نہ لکھی ہولی تیرے بیٹے جیسا کروڑی نہ لکھی تو نام اسدا سونا محمد ہی رکھی چنانچہ جدو سونا دنیا تے آیا اینا سب تو پہلے پھر سرور نے پایا میں دساں کسے دی سمجھ کیوں نہ آیا اینا کسے کیوں نہ رکھیا رکھایا اینا کسے دی سمجھ وچ تد نہیں سی آنا اینا سب تو پہلے سی سرور نے پاؤنا چنانچہ جدو سونا دنیا تے آیا اینا سب تو پہلے پھر سرور نے پایا اگے کی فرماندے نے محمد دے بابے چاچے تے تائے محمد جسد دل دے ہوئے تے آئے دعوت تے آئے تے بیندے نے سارے محمد دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا دادے جا سنیا تے اگوں سنایا میں لڑکے دنا محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادے نو کہندے نے سارے اے ساڈے نزدیک اوکھا جے آئے اے نام محمد انوکھا جے آئے دادے جا سنیا تا اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے تے آکے کی آندے نے اور سردارو ذرا اکھاں تے چکو ہولی اور سردارو ذرا اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نامو دا کے آؤنا محمد ہی رکھاں جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ آئی تے چپ ہو گے سارے اے میرا پیر جیدہ ہے وہ بولے ساڈا پیر ایک دفعہ حال گونج اٹھے اے ساڈا اجے بھی نہیں اے ساڈا پھر پیار نہ لے ساڈا پیر
یزدانی برملا کہندا اسی اپنا پیر کسے نو دیندے نہیں تے کسے دیاں پیڑاں ہولی توانو رب دی قسم جے مسیتے بیٹھے ہو میں نہ ہولی بولو ہولی ہولی کیونکہ میں تے تھانے جانا ہی ہوں ہے توانو کنے نفلان دا ثواب اسی اپنا پیر دیندے نے کسے دیا پیڑا ہولی اپنا پیر دیندے نہیں کسے دیا پیڑا اے پیڑا تو سب سانو پیر محمد صلی اللہ علیہ وسلم کافی ہے اے دے ہوندیاں کسے نبی دی بھی لوڑ نہیں کیوں لوڑ نہیں کہ کوئی نبی بھی آمنہ دے لال دا مقابلہ کر سکتا نہیں کر سکتا آنکھوں گے دی دلیل میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم گئے معراج تے اچھی بولو کتھے سارے بولو کتھے معراج تے کھڑیا کنے کھڑیا کنے شک جے او بولو کھڑیا کنے وابیاں دے داتے نے وابیاں دے داتا نے آواز دیئے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان اللہ معراج دی رات اللہ تو نو سارے انو مکے لے جے اللہ سارے انو لے جے اللہ بار بار لے جے اللہ مدینے بھی لے جے اور وابیو ساڑھے کو لا جا کے جگائی سارے نہیں بولے جگائی تے ہستیاں بھی کتاباں بھی عبادت واسطے رب کافی ہے رہنمائی واسطے اودا محبوب کافی ہے ہدایت واسطے قرآن کافی ہے تے نبی دا فرمان کافی ہے تے شہراں وچوں یا مکہ کافی ہے یا مکے مدینے والے بولو نا یا مکہ کافی ہے یا آوے اسی مکے نہ پیار کیوں کرنے ہیں اللہ فرمان دینے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد اللہ پوچھ دینے مکے دی قسم کیوں چکیا اوتھے کعبۃ اللہ فرمایا نہیں اللہ اوتھے ملتزم ہے اے دی وجہ تو قسم چکیا آوازوں دیئے نہیں اللہ زمزم دا کومے تا قسم چکیا جوابوں دے نہیں اللہ مقام ابراہیم ہے تا قسم چکیا اللہ فرمان دینے نہیں اللہ ملتزم دروازہ
اللہ تا قسم چکیا اللہ فرماندے نے نہیں اللہ صفا تے مروہ دیاں پہاڑیاں نے تا قسم چکیا اللہ فرماندے نے نہیں اللہ کیوں قسم چکیا آواز ہوندی ہے ووالد وما ولد ایک واری پھر ذرا ایک واری پھر ذرا ووالد وما ولد ایدیاں قسمتاں چکیاں نے آمینہ دلال تھے پیدا ہویا تینا گلیاں چٹور دارے سبحان اللہ معراج دی رات تے جبریل آیا سارے بولو کون ہولی بولو کتے اسرائیل نہ آجے کون آیا اجے آواز نہیں آئی کون آیا جبرائیل آیا تے میرے آقا ستے نے حتیم وچ جڑا کعبے دے باہر لے پاسے بنی انہوں آندے نے حتیم اللہ تو انہوں اتھے 2 نفر پڑھنے نصیب کرے ہولی اللہ نصیب کرے اللہ بار بار کرے جبرائیل آیا تے آقا ستے نے آکے آقا نو یا محمد کہہ کے آواز ماری ہولی یا محمد کہہ کے بلایا نہیں آقا اٹھے انہیں جبرائیل نے اپنے پران دی پیرانو چل ماری واؤ ٹھنڈیو وابیو جو دوسرا ٹبر ہوندا نا تے میں نا مولوی بھی پڑکنا سی تے مسجد دا چھت بھی پڑکنا سی اللہ اکبر جبریل نے آکے چل ماری آقا نو جگایا نہ لے کے آواز ماری نہیں تے جدوں جگایا آقا جاگے تے جبریل کی کیتا عرض کیتی جبریل سونے نو آکے ہولی عرض کیتی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آگے آئے سواری لے درتے براق آگے آئے تے واگاں پھڑن نو غلام آگے آئے جاک ساچ پہنچے آقا پیارے کھڑے سن نبی تزاری چے سارے تجبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آگے آئے اے اعلان کنے کیتا جناب جبرائیل نے دسے آئے کہ جتھے آمینہ دا لال ہوئے اتھے کو اگے کھلو سکدا ہولی اتھے کو نبی بھی مسلح تے کھلو سکدا اے عقیدہ کدے جناب جبرائیل دا تے جبریل نو سکھایا رب جلیل نے کنجا والیا رب محمد دی قسم
جیڑا عقیدہ جبرائیل دا اوہی عقیدہ اج دے اہل حدیث دا، اوہی عقیدہ اج دے اہل حدیث دا۔ تے جبریل نے کدے کولوں سکھیا؟ رب کولوں۔ نبی آپس گلاں کردے نے کہ اج مسلے تے کون کھلوئے گا؟ کوئی آندا ہے آدم کھلون گے، کوئی آندا ہے نوح کھلون گے، کوئی آندا ہے خلیل اللہ کھلون گے، کوئی آندا ہے ذبیح اللہ کھلون گے، کوئی آندا ہے زکریا کھلون گے، کوئی آندا ہے یحییٰ کھلون گے، کوئی آندا ہے شعیب کھلون گے۔ آواز آندی ہے جبریل میرے محبوب دا ہاتھ پھڑ کے مسلے تے کھڑیاں کر دے۔ ہولی میں نہ ہولی بابیوں سیانے ہو گئے ہو، مسلے تے کھڑیاں کر دے تے اعلان کر دے قیامت تک۔ کتوں تک؟ آواز آئے ذرا، کدوں تک؟ کی اعلان؟ جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مسلے تے کوئی کھلوئی نہیں سکدا۔ جتھے رات میرا سرکار پہنچی ستاں فلکاں نوچی دجا پار پہنچی باج میرے محمد اتے جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ او ختم نبوت دا سالار آیا، آخری نبی کون ہے؟ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آمنہ دے لال دے بعد کوئی نبی آ سکدا؟ ہاتھ سجا کھڑا کر کے ذرا، کوئی نبی آ سکدا؟ اگر آنا ہوندا صدیق آندے لو کان بعدی نبی لکان عمر، عمر آندے، عثمان آندے، علی المرتضی آندے، طلحہ زبیر آندے، سعد سعید آندے، بلال خبیب آندے۔ رب نے گنجائش چھڈی، آواز آئے رب نے گنجائش چھڈی۔ اے آندہ میں نبی ایک سیٹی دے پتر نہیں آنا سی، اے دی ماں دا نا سی کسیٹی، تے اسی ریڑی تے کانا سیب پیا ہووے، ایمان نہ جواب، ایمان نہ رب نو گواہ بنا کے اسی کدی کانا سیب او لیا تے کانے نو نبی مانیا؟ ہولی میں نہ ہولی او کانے نو نبی مانیا؟ جیڑا الو دا پٹھا علامہ شہید رحمت اللہ علیہ نے گل بڑی پیاری کیتی، انہیں اپنی کتاب چ لکھیا ہے کہ جدوں میری شادی ہوئی میں شادی دے قابل نہیں سا، گل ذرا دھیان نہ سن والی، میں شادی دے قابل نہیں سا تے میرا معجزہ ویکھو 9 مہینے گزرے تے میری بیوی وال بچہ ہو پیا۔ علامہ شہید فرماندے نے او تیرا معجزہ نہیں تیری بیوی دے،
گل سمجھ آئی جے کہ نہیں؟ وہ تیرا نہیں، وہ تیری بیوی دے۔ اللہ اکبر۔ تے آندہ میں نبی ہاں، نبی ہاں، نبی ہاں۔ اکھو کانا، آکھو اکھو، میں آنا اکھو، میں یہ نہیں آندہ اکھو، میں آنا اکھو۔ اب لو سلیم صاحب سارے کہہ رہے جے اکھو، اجے ہولی اکھو، اسی کانے نو من دے، اور نبی تے ہندائی سونا، نبی تے ہندائی سونا، کنہ کو سونا، کردار دا بھی سونا، گفتار دا بھی سونا، کردار دا بھی سونا، چال دا بھی سونا، بولن دا بھی سونا۔ تے اے دی عادت سی، اے دوں جیباں ویچنا، ایک چے گڑ پاندا سی، ایک چے مٹی دی ٹیم پاندا سی۔ کدی اونو کڈ کے گڑ دی جگہ تے کھا لیندا سی، کدی گڑ نو کڈ کے وٹوانی کر لیندا سی۔ ایمان نہ دسو جیڑا ایویں دا الو دا پٹھا ہوئے انو اسی من سکنے ہاں؟ اسی مننے ہاں تے آمنہ دے لال نو مننے ہاں، تے جب تک اسا زندہ رہنا آقا دے بعد کسے نو نبی مننا، کسے نو نبی نہیں من دے۔ آمنہ دے لال دے بعد کسے نے نبی آنا بھی نہیں۔ میرے بھائی، میرے برادر، اللہ نے اپنے نبیاں کو لو وعدہ لیا، وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ یار میں ان الفاظ سے اکتفا کرتا ختم کرنا، کیونکہ دوست احباب نو نہیں علم، منو آج تو 4 سال قبل اے سجی سیڈ تے مکمل سیڈ تے فالج دا شدید قسم دا حملہ ہویا، اجے بازو مکمل کم نہیں کردا، تے توانو پتہ ہے اے دی وجہ تو پٹھے اے بھی ڈیمج ہو جاندے نے، لیکن اللہ تیرا شکر ہے، آکھو اللہ تیرا پیار نال آکھو اللہ تیرا، محبت نہ آکھو اللہ تیرا، محبت نہ آکھو اللہ تیرا، شکر ہے کہ اللہ تو اینی بھی طاقت دیتی ہے تے میں اینا بھی بیان کر لینا، اللہ مکمل سے دیوے گا تے یار زندہ صحبت باقی انشاءاللہ تساں یاد کیتا تے پھر آواں گے، زندگی وفا کیتی تے باقی گلاں پھر ہون گیاں، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ میں حافظ عبد المنان صاحب دے اگے ریکویسٹ کراں گا، مولانا محمد اجمل شاکر صاحب
اونا دی خدمت چی اپیل کے دعا فرما دعا فرماؤ جڑے بیمار نے اللہ پاک صحت عطا فرمائے یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك اللهم صل على محمد وعلى ال محمد وبارك وسلم ثم صل عليه ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اشف مرضنا ومرضى المسلمين اے میرے اللہ جڑے بیمار ہیں اپنی رحمت اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما اے میرے مولا اس مسجد جگہ پہ بیمار بیٹھا ہے اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہی اللہ اج بیماراں نو شفا عطا فرما اللہ ساڈے بیماراں دی دوائیاں اندر شفا پیدا فرما اللہ شیر ربانی صاحب زادہ حافظ عبدالرؤوف یزدانی صاحب نو مکمل صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ دین دی سربلندی واسطے دین دی دعوت واسطے شیر نو مکمل صحت یاب فرما اے میرے اللہ کسی دی امی بیمار کسی دا ابو بیمار کسی دی بہن کسی دا بھائی کسی دے پیارے عزیز بیمار اللہ سب بیماراں دیاں دوائیاں اندر شفا پیدا فرما اللہ جنہاں دے پیارے عزیز دنیا تو چلے گئے اے میرے اللہ انہاں دیاں اگلیاں منزل آسان فرما انہاں دیاں قبراں نو ٹھڑیا فرما اللہ جدا پروگرام اپنی بارگاہ قبول فرما جنہاں دو سباب نے تعاون کیتا حصہ پایا اللہ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنے بارگاہ دے اندر قبول فرما اللہ محترم سلیم گوندل صاحب حافظ شعیب صاحب حافظ سمیع اللہ صاحب بھائی اشرف گوندل صاحب اللہ جننے بھی جماعتی احباب نمازی انتظامیہ اللہ سارے اندیاں محنتاں کوششاں کاوشاں قبول فرما حافظ فاضل صاحب تشریف لے کے آئے بھائی محمد صاحب حافظ ابو بکر صاحب اس مسجد خطیب حافظ برہان ربانی صاحب اللہ پاک سب دا آنا اپنی بارگاہ قبول فرما سننا سنانا قبول فرما سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والہ وصحبہ اجمعین برحمتک یا رب أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم